پیار کرنا ہے۔ لاجپال نبی نے فرمایا جو میرے قریبیاں نال، جو میری آل نال، جو میرے حسین نال پیار کرے گا اس وقت تک میرے آقا فرماندے نے موت نہیں آئے گی جس وقت تک رب تعالیٰ توبہ دی توفیق عطا نہ فرما دے گا۔ دوسرا میرے کریم آقا دے فرمان اس میں جڑا میرے امتی میری آل نال پیار کرے گا، میری آل دی محبت اندر مر گیا، میرے آقا فرماندے نے مرے گا بعد اللہ قبر و جنت دا باغ بنا چھڑے گا۔ دوسرا تیسرا فرمان میرے کریم آقا دا کہ جو قبر دے عذاب ہون گے اگر میری آل دی محبت کے اندر مر گیا، میرے آقا فرماندے نے اللہ قبر دے عذاب تو نجات عطا فرما دے گا۔ چوتھا میرے مصطفیٰ دا فرمان مرے بعد ہو جائے گا۔ پھر میرے کریم آقا کی فرماندے نے اللہ موت دی سختیاں دور فرما دے گا۔ پانچ تن دنوں تے پنجواں میرے مصطفیٰ دا فرمان، سبحان اللہ، پنجواں میرے مصطفیٰ دا فرمان میرے کریم آقا نے فرمایا کہ جڑا میری آل نال محبت کرے گا میرا حسین دا پیار لے کے چلا جائے گا۔ میرے کریم آقا فرماندے نے اللہ جہنم تو آزاد فرما دے گا۔ سیوا میرے کریم آقا دا فرمان جو میری آل کے اندر حسین دا پیار لے کے چلا گیا، میرے آقا فرماندے نے مرے گا بعد رب دے فرشتے جنت دی خوشخبری پہلے سنا دیں گے۔ اوے آٹھواں میرے کریم آقا دا فرمان میرے کریم آقا فرماندے نے جو میرا حسین دا پیار لے کے چلے گیا مرے گا بعد اللہ شہادت دا مرتبہ عطا فرما دے گا۔ حسین دا پیار اتنا ہے، حسین دی وفا اتنی ہے، اگر انسان نبی پاک دے نواسے نال پیار کرے گا نا تو کافر ہو کے نہیں مرے گا، کافر ہو کے مومن ہو کے مرے گا۔ قبر دے اندر جائے گا، قبر نو اللہ جنتی باغ بنا دے گا، انہی قبر اللہ روشن فرما دے گا۔ میرے کریم آقا رؤوف رحیم سزندہ انواسا اے بشارتاں اے ساریاں اے کریم آقا رؤوف صلی اللہ علیہ وسلم نے پہلے عطا فرمائیاں۔ پھر 4 مہینے دے آپ ہوئے، پھر آپ دی شہادت کی خبر ملے، پھر اس تو بعد آپ 2 سالاں دے ہوئے، پھر آپ نو پھر میرے مصطفیٰ نے فرمایا کہ میرا حسین شہید ہوئے گا، پھر آپ 4 سال دے ہوئے، پھر شہادت میرے کریم آقا نے عطا فرمائی میرا نواسا شہید ہوئے گا، پھر 5 سال دے حسین پاک ہوئے، پھر میرے مصطفیٰ نے فرمایا میرا نواسا